دے دلوں دے وچ گل پا دیتی کہ اے میرے محبوب کی شان دے وچ گستاخی کرتا پیا تے ادب بولتا پیا. خدا دی قسم گورنمنٹ کے ادارے جڑے نے وہ حرکت وچ آ گئے اور 295 سی دے تحت مقدمہ کر کے سزائے موت دا اس دجال جنہیں گستاخی کیتی ہے اس دجال واسلے اتنے جیل وچ کر دیتا ہے, جیل وچ پہنچا دیتا ہے کہ تیری اے تھان اگر کوئی آقا صلی اللہ علیہ وسلم کی پاک بارگاہ کے اندر گستاخی کرتا ہے یاد رکھو آخرت تے آخرت دنیا میں ہی اپنے انجام کو پہنچ جاتا. دعا ہے کہ اللہ تعالیٰ اے بارگاہ جڑی ہے آقا صلی اللہ علیہ وسلم کی بڑی نازک جگہ ایتھے یاد رکھو گفتگو کر لگیا بھی سوچ سوچ کے الفاظ جڑے نے وہ چوز کرنے پیندے چننے پیندے نے کہ کہڑا لفظ میں اپنی زبان میں کڈے لگا تے کنا واسطے کڈے لگا. اللہ تعالیٰ ادب کی توفیق عطا فرما, تعظیم کی توفیق عطا فرما اور آقا صلی اللہ علیہ وسلم دے جوڑیاں دا بھی اللہ سانو غلام رکھے, آپ دی اولاد دا بھی اللہ تعالیٰ سانو غلام رکھے. سرکار خود فرما کے لہذا آپ دی اولاد دا بھی احترام کرو, آپ دے قرآن دا بھی احترام کرو, آپ دی شان دے وچ کدے بھی زندگی وچ کوئی اوڑا جملہ نہیں بول, کوئی چھوٹا لفظ استعمال کدے بھی دلیل وچ بھی نہیں لیاونا, دماغ وچ بھی نہیں لیاونا, کدے منہ دے اوتے زبان تے بھی نہیں لیاونا. متے کرے مطلب ہے بندہ اپنا ایمان جڑا ہے وہ دے تو ہاتھ نہ دھوے. اللہ تعالیٰ مینوں اور تانوں عمل دی توفیق عطا فرمان. وما علینا الا البلاغ المبین.